پتہ کرنا واسطے کہ این مزاج چیندا کیا طریقہ ہوندے، این گال دے وچ این حالات دے وچ ایندا کیا رویہ ہوندے، تا او وقت جیجا بھی ہوئے گزر ویندے، لیکن وہ بندے دا گروہ ڈسا ویندے، بندے دی سنجان کرا ویندے، بندہ کیڑی کرا، اور ہر امتحان کہیں نہ کہیں کلاس واسطے ہوندے کہ امتحان دے بعد وقت اگلی کلاس ہے۔ سبحان اللہ۔ اللہ سی انہیں دا زندگیاں مبارک کرے اور خوش دل لمحات اللہ سی مزید اضافہ کرے، اللہ سی رنگ لاوے، بزرگیں دی سونی سوچے اور نوجوانے دی سونی سوچے، اور جڑا ایک خاندان دا اتفاق ہونا چاہیے، جی میں استاد صاحب ہونی لاما صاحب ہونی واقعہ سنے دے پیان زندگی دے وچ جڑے فیصلے گھنے پویں وہ سارے فیصلے رحمت والے رسول دے مطابق ہویں، تو او پیچھے جیڑی راہ تے بندہ ویندا پے او تھئی اللہ دا محبوب۔ سبحان اللہ۔ تبعونی یحببکم اللہ۔